اچھا مشہور زمانہ کلام اگر اجازت ہوے تو سنا دیواں بڑی مہربانی میری حاضری دے رہ گئے پانچ شعر پیدر پاک دے نام دے تین شعر میرے کول منقبت حضور پیر سیال غریب نواز دے نے اور دو اشعار مشہور زمانہ کلام دے اس بعد یقین چھڈ کے سارا تیرے در تے آیا خالی نہ موڑی او تیبا دے سایا جگ چھڈ کے سارا تیرے در تے آیا حضور پیر سیال غریب نواز آپ کی بارگاہ پیش کر کے یقیناً اجازت ایک دفعہ سبحان اللہ بولا اس
पूजी वे
واسطے صاحب فرماندے نے کہ جیڑیاں گڈیاں مکھ میں میں ایکو شعر پیش کر رہا ہوں پیر سیال پیر سیال لج پال لج پال یا علی جیڑیاں گڈیاں او میاں یا پے उड़िया वो चढ़ा उचाया